اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی الناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ۔ اور قرآن دے پروانیوں آؤ ہن ذرا غور کر لو، اعلان خدا بندی ہے، کلام رحمان ہے، آواز آندی ہے، مولا فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین، اللہ فرماندے نے یقیناً میں رب ایمان والیاں تے راضی ہو گیا۔ اور اے دے تو مراد اے او لوگ نے جیڑے بیعت رضوان والے نے۔ میں پچھلے خطبہ جمعہ دے اندر بھی دسیا بیعت رضوان آقا علیہ السلام نے اپنا سفیر بنا کے عثمان نو مکے دی طرف روانہ کر دیتا اور مکے والیاں ٹھہرا لیا اور کسے خبر پھیلا دیتی کہ مکے والیاں نے عثمان نو شہید کر دیتا۔ ایک خبر آقا علیہ السلام تک پہنچی تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے پروانیوں توحید دے علم بردارو، اے 1400 نے صحابہ دی جماعت 1400۔ آقا فرماندے نے اے میرے پروانیوں اے خبر آئی ہے کہ مکے والیاں نے عثمان نو شہید کر دیتا ہے رضی اللہ تعالی عنہ، تے آؤ میرے ہاتھ تے بیعت کرو۔ جناب جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے بیعت جیڑی ہے نا اے موت دی بیعت ہے، یعنی اسی اونی دیر تک واپس نہیں جاواں گے جب تک عثمان دا بدلہ نہیں لے لواں۔ آقا فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کر۔ سارے ساتھی آ رہے نے بیعت کر رہے، 1400 صحابہ نے بیعت کر لی۔ سونیا اسی اونی دیر تک واپس نہیں جاواں گے جب تک عثمان دی شہادت دا بدلہ نہیں لے لواں گے۔ اور قرآن دے پروانیوں اے بیعت اتنی اہم، حالانکہ عثمان اجے زندہ ہے۔ بولو عثمان، ایک غلط خبر آئی ہے، عثمان زندہ ہے، لیکن عرشاں والے خدا نے اعلان کر دیتا ہے، فرمایا سونیا محبوبہ ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ سونیا اس بیعت اندر میں رب نو بھی شامل کر لوں، اتنی اہم بیعت۔ حالانکہ عثمان شہید اجے ہویا نہیں، زندہ رب کہہ سکتا سی سونیا انہاں غلطی اطلاع دیتی ہے عثمان زندہ، لیکن بیعت اتنی اہم، فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ او قرآن دے پروانیوں جگاں دے پیر علیہ السلام نے انج کر کے اپنا دایاں ہاتھ جیڑا ہے انج بلند کیتا ہے۔ آقا فرماندے نے اے میرے صحابہ دی جماعت اے ہاتھ جیڑا ہے اے میرے عثمان دا جے۔ اس بیعت اندر عثمان نو بھی شامل کر لیا تے اتو آواز آئی سونیا ید اللہ فوق ایدیہم۔ سونیا اس بیت اندر میں رب بھی شامل ہاں،
میں رب بھی شامل. اور کسے بڑی پیاری گل کی تھی, فرماندے نے ہاتھ تیرے دے جو ہاتھ رکھن اے محبوب سہارے, او پر اونا دے ہاتھ ساڈا او مینوں بڑے پیارے. روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو, کفر و رین اونا دے دشمن کیر نصیب جنانو. قرآن دے پروانیو اے 1400 نے, ایک روایت اندر آندا 1500 نے. خیر اینا بیعت مصطفیٰ دے ہاتھ تے ہاتھ رکھ کے کیتی. اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین, سونیا میں رب اینا تے راضی ہوں, میں رب اینا تے راضی. اے 1400 تے ایمانداری نال دسو جنہ تے رب راضی ہو جائے انہاں نو پھر رب جہنم وچ سٹ سکدا ہے؟ اور جنہ دے ہاتھ تے میرا رب ہاتھ رکھ کے بیعت کرے, کیا او معاذ اللہ جہنم وچ جا سکتے نے؟ کتنا بڑا مقام رب نے دنیا دے اتے تغمے دے دیتے, سرٹیفکیٹ دے دیتے. سونیا اینا تے میں راضی ہے, میرے تے راضی. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم. اللہ فرماندے نے سونیا محبوبہ فعلم ما فی قلوبہم, سونیا اینا دے دلانو میں رب نے ویکھ لیا, اینا دے دلانو میں رب نے ٹٹول لیا. اینا دے دلان وچ نفاق کوئی نہیں, حسد کوئی نہیں, بغض کوئی نہیں, اینا دلان دے اندر میل کچیل کوئی نہیں, اینا دے دلان در آپس اندر نفرت کوئی نہیں. بلکہ ایک کون نے فرمایا رحماء بینہم, آپس اندر بڑے ہی نرم دل نے. میں رب نے انہاں دے دلان دا امتحان لے لیا, انہاں دے دلان ٹٹول لیا. فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ, تے انہاں دے اتے میں رحمت نازل کیتی, سکون نازل کیتا. سکینت, سکینت یعنی اللہ دی طرفوں انہاں تے رحمت اتر دی ہے, رحمت نازل ہوندی ہے. فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا.